بھرا اکھوں بھج گئی تے سدھا پھر رہیا، سدھا۔ بندے کہندے، "کی ہویا؟" کہندا، "بھائی، چک پئی۔" دل دا آپریشن کر کے ٹانکے نہیں لاندے، اوتھے بہہ کے میجک رلاندے آ۔ سپرمین۔ کُبا سی استاد جی، کتے نصیر پُٹ گئی تے اک بندہ کہندا، "ایہہ تاں تیل بدلن۔" کالو دل دا ڈاکٹر سی تے کیسٹ وی بھرائی اے، نویں نویں ڈیزائناں دے دل آ گئے۔ ایہدا بھرا کُبا سیگا، اوہنے نچھ ماری، اوہدا سر پٹاں چ پھس گیا۔ نائی سی، دل دا ڈاکٹر بن گیا تے مریض ایہنوں ہسپتال چ آوازاں دین ڈیا، "او راجا، او راجا۔" السلام علیکم جی، اتوار بازار میں خوش آمدید جناب۔ پروگرام والی تاڑی مارنی آ، فٹے منہ۔ بھا جی، پروگرام والی آ، دیکھو۔ قوالاں آ، پروگرام والی تاڑی آ۔ ایہہ قوالاں والی وی نہیں۔ اسیں جناب سوچ رہے ہن اتوار بازار والے دن تے اسیں اتوار بازار اپلوڈ کردے۔ دانش ایڈا پاگل آ، دل دا ڈاکٹر بن گیا تے۔ او ٹھہر جاؤ، کسے دل دے آ، ٹھہر جا۔ رکو ذرا۔ رکو ذرا۔ اتوار بازار تے اسیں کردے۔ ہن اسیں سوچیا کہ ہفتے دے دو پروگرام کرنے آ۔ ہفتے والے دن ہن کیہڑا کریا کریے؟ ہفتہ بازار۔ ہفتہ بازار۔ نہیں، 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 نہیں۔ Saturday night. نہیں۔ یس۔ اس پروگرام دا ناں رکھو ہفتہ اتوار بازار۔ دو ہی دن۔ استاد جی، دل دا ڈاکٹر سی مٹھا تے دل دا ڈاکٹر سی تے تھوڑی دیر ٹھہر کے ایہنے دسیا کہ دل دا ڈاکٹر سی۔ اتوار بازار، چلو یار، تسیں بھا جی، تسیں پیش کر لو جگت اپنی۔ دل دا ڈاکٹر سی تے گل چ چین پائی تے کہندا، "میرا ناں you you دل دا ڈاکٹر۔" ساڈے نال مدثر آ گیا بھا جی۔ مدثر کے بغیر سونا سونا لگتا ہے۔ مدثر کے لیے کلیپ۔ اتوار بازار مدثر کے بغیر ایسے ہی ہے کہ جیسے پھکا دوانا نکل آوے۔ ہائے۔ جیسے فاختہ کے بغیر گھونسلہ۔ ہائے۔ گھونسلہ فاختہ ہوتا ہے، کوئل کا گھونسلہ نہیں ہوتا۔ دل دا ڈاکٹر بن گیا استاد جی تے اپنے کلینک دے باہر ایں کر کے کھڑا۔ دل دا ڈاکٹر بن گیا استاد جی۔ تے باہر کھڑا تھا، میں تاں بھا جی میں دل دا ڈاکٹر ہاں۔ دل دا ڈاکٹر بن گیا وا، کلینک چ وڑن توں پہلے، "ہاں جی، کون کون اے؟" سوال سٹ لیا۔ استاد جی، فرید وی دل دا ڈاکٹر بن گیا، اک آپریشن کیتا تے دل دی نکر تانہہ نوں کر کے فٹ کرتا۔ پٹھا۔ استاد جی، ایہہ وی دل دا ڈاکٹر سی تے کتے مریض ایہدے کول مر گیا تے طارق دی سٹائل چ کہہ رہیا، "غلطی ہو گئی۔" دل دا ڈاکٹر سی تے ماڑا جیہا اوہدے دل تے درد ہویا، ماڑا جیہا، تے سارے ٹبر دے سگنیچر کراؤن ڈیا۔ میرے کول مر جاندا ہوندا بندہ بھائی۔ آ کالو دل دا ڈاکٹر سی، اک مریض دا دل کڈھ کے اوہدے ہتھ رکھ تا، اوہنوں کہنا جو درد ہووے آپے گھٹ لیا کرے۔ دل دا ڈاکٹر سی، اک بندے دا دل دا آپریشن کرن ڈیا تے آپریشن پروشن ایں کھول کے دل باہر کڈھ کے تے کہندا، "اوہ میرا دل بہت چھوٹا وا، میرے کول نہیں دیکھیا۔" اوہنوں کہندا، "اوہ بند کر یار، میرے کول نہیں دیکھیا جا۔" تے اوہنوں کہہ رہیا، "بند کر۔" مٹھا وی استاد جی دل دا ڈاکٹر سی تے مریض آ گیا تے اوہنے کہیا، "کی مسئلہ؟" کہندا، "دل دا معاملہ۔" مٹھے کول اک بندہ آیا تے برا حال، ایکسیڈنٹ ہویا، دل اوہدا ایتھے باہر آیا۔ کہندا، "بھائی، تسیں دل دے ڈاکٹر؟" کہندا، "میں دل دا ڈاکٹر وی ہاں، میں دل دا تھوڑا وی ہاں۔" دل دا ڈاکٹر سی استاد جی فرید۔ اک مریض دا بائی پاس کرن لگا، دل اگے آیا، اتے ایس لکھن ڈیا۔ دل دے اتے۔ آ کالو دل دا ڈاکٹر سی، اک بندے سٹڈ پاؤنا سی، سارا چیر پاڑ کر کے، اوہو، کہندا، "یار، سٹڈ تے مہینے بعد آؤنے آ۔" چل پیا یار۔ یار، اک بندے نے کہیا، "تیرے دل چ میل آ۔" کہندا، "لیاؤ، ایہدا آپریشن کر۔" یار، ٹھہر تے جا اک منٹ یار۔ کجھ وی۔ استاد جی، دل دا ڈاکٹر بن گیا تے کلینک دے باہر وڈی اکھ بنائی۔ اوہ کاہدی؟ وی جیویں اکھاں دا نہیں ہسپتال، اوہ فٹے منہ دل بنا توں۔ تیرا بیڑا غرق ہویا۔ اک پھکی گل چ ایڈا اثر ہوندا سالیا، 15 منٹ مڑ کے اچھی گل نہیں ہوندی۔ تسیں بریکی چ وڑے ہی نہیں اوہدے۔ ہائے۔ میں سٹنٹ پاؤن لگا، اوہنے کہیا سٹنٹ کتھے، اک مہینے بعد ہونی سی۔ تسیں وی اوداں دے۔ اوہ بھائی نا منصفی کری دی آ۔ سر، نہیں، اصل چ مٹھا ہے ہی ایڈا اچھا وا استاد جی، اوہ کوئی بہت اچھا مٹھا، لیکن اگر نہیں جگت آ رہی، باس بن جاوے۔ نہیں، نہیں، ہر بال تے چھکا نہیں نا ہوندا استاد جی وچ۔ تے چپ رہ لوے، اسیں پنج جنے، چھ جنے بیٹھے نہیں۔ استاد جی، ایہنے دل دا ڈاکٹر سی، سٹنٹ پاؤنا نہیں سی آؤندا۔ ہاں، تے اوہنے کہیا سٹنٹ ہے نہیں، مہینے بعد۔ اوہدی اپنی گل سیگی۔ میری ہور گل۔ اچھا، ہور۔ آہ کیہڑی گل ہے استاد جی؟ چل چل، توں تاں پھڑیا گیا نا۔ ہاں جی۔ دل دا ڈاکٹر آپریشن، کامیاب آپریشن کر کے باری تھانی بانہہ کر کے کہندا، دل دا ڈاکٹر سی، آپریشن دل دا کیتا تے اوہ خراب ہو گیا، مریض مر گیا تے اوہناں نے کہیا، "کی بنیا؟" کہندا، آ وی ڈٹ گیا۔ دل فارغ ہو گیا، پھٹ گیا۔ کالو پینڈو دل دا ڈاکٹر سی۔ چھریاں قینچیاں نال دل نہیں کڈھنا، اوہدے سینے تے پیر رکھ کے دل کڈھن ڈیا۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ مہربانی جی۔ مہربانی۔ چلو ٹھیک ہے۔ دل دا ڈاکٹر بن گیا کالو تے محلے دیاں مائیاں گلاں کرن ڈئیاں، نہیں پتہ ای، آہ ای نہیں دل دا ڈاکٹر۔ مطلب ٹائپ۔ اچھا بھئی، آہ جیہڑی گل ہے نا محلے دے مائیاں والی، دنیا دی ہر سچوایشن نے ایہنوں آہ گل کیتی۔ ایہدا فارمیٹ آ۔ یعنی توں کہہ کہ نا پہلوان بن گیا۔ ایہنے کہنا پہلوان بن گیا، محلے دیاں مائیاں کہندیاں، اوہ پہلوان بن گیا۔ ایہہ توں زندگی چ ویکھ لئیں۔ ایہدا ایہہ فارمیٹ آ، ایہنے بنا کے رکھی چکا تے صرف اوہ جو کریکٹر کڈھدا پہلوان، دل دا ڈاکٹر بن لیندا، اوہ کردا کراٹے والا بن لیندا۔ استاد جی، ایہنے دل دا پراتھنا وی پڑھنا وا، دیکھیو۔ آہو۔ دل دا تاں مزہ آؤندا استاد جی۔ ہاں، نہیں، نہیں، کیا کالو دل دا ڈاکٹر بن گیا، نہیں گلی جان ڈیا، اک مائی کہندی، "وے دل دے ڈاکٹر، آہ چوک چ اپنے چاچے نوں بھیجیں۔" ایہہ وی ایہنے بندہ بدلیا۔ اک بندے نوں شوخی مار رہیا، کہندا، "میں دل دا ڈاکٹر۔" اوہ بہہ جا ایڈا دلو توں۔ اوہ کئی بندے، ایہہ کئیاں بندے دا سٹائل ہوندا۔ تے اوہنوں کہنا، "بھاجی، میں کاراں دا کم کردا۔" او رہن دے کارو۔ ایڈا توں کارو۔ میں ٹائراں دا کم، او ٹھہر جا، ایڈا ٹائرو توں۔ ایہہ کئیاں دا سٹائل ہوندا۔ جیویں اوہ کہندا سی، "میں، ہم تو آپ کو ڈھونڈ لیں گے"، تاں او بہہ جا ایڈا ڈھونڈ لو۔ آہو۔ او جا کہندا ڈھونڈ لئیں توں، ایڈا توں ڈھونڈ لو۔ سمجھ آئی؟ ایہدا ڈاکٹر بن گیا وا، آپریشن تھیٹر توں باہر آیا۔ اوہ پشن تھیٹر۔ پشن تھیٹر نہیں، آپریشن تھیٹر۔ دل دا ڈاکٹر بن گیا سر۔ آپریشن تھیٹر توں۔ آپریشن تھیٹر چوں باہر آیا، اوہ کہندے، "کی بنیا؟" کہندا، "بجھو۔" اوہناں نے انج کیتا، کہندا، "مر گیا۔" دل دا ڈاکٹر بن گیا تے ہر جگہ تے ایہی کہی جاندے آ، میرا دل نہیں لگدا۔ دل دا ڈاکٹر، دل کڈھ کے انج ہتھ چ پھڑیا ٹھیک کرنے، اودھروں بندہ کہندا، "جی تہاڈا منڈا نہیں سویر دا لبھن ڈیا"، تے اوہنوں کہندا، "ایہہ کتھے گیا وا؟" استاد جی، گھٹیا دل دا ڈاکٹر بن گیا۔ لے، گھٹیا دل دا ڈاکٹر۔ لے، گھٹیا دل دا ڈاکٹر بن گیا۔ نہیں، دل صحیح، ڈاکٹر گھٹیا بن گیا۔ ہاں۔ اک بندہ کہندا، "ڈاکٹر صاحب، میرے دل چ درد ہو رہی۔" کہندا، "ایہہ کر کے تُنی چوں انگل بھیج۔" کالو دل دا ڈاکٹر بن گیا تے فیس 20 روپے رکھی، دیکھیں۔ آہو۔ اوہ محلے چ ہوندے آ۔ 20 روپے فیس رکھی، دل دا ڈاکٹر آ۔ ایداں دے بندے دی ایڈی ماڑی قسمت ہوندی آ، جاز کیش چ وی جعلی نوٹ آ جاندا ہوندا۔ لے، جاز کیش۔ ایہہ وی اگلے نے 5000 سینڈ کیتا نا، تے اوہنوں 1000 واپس کر کے کہنا، "نوٹ بدل دے۔" بندے نے جاز کیش چ پیسے گھلے تے جاز کیش انج کر کے ویکھن ڈیا۔ اچھا، موبائل ای۔ ATM چوں چھتر مار کے کڈھن دے، وچ تیلے مارن ڈئے اوہ۔ دل دا ڈاکٹر بن گیا، انج کر کے آپریشن کیتا، نال سگریٹ لایا۔ وڈا افسر آ تے دل تے بھجا تا انج کر کے۔ اچھا سالیا، دل دے ڈاکٹر دا وڈا افسر کیہڑا ہوندا؟ اوہ MS نہیں آؤندا ہوندا۔ لے، MS۔ دل دا ڈاکٹر تے سگریٹ پی رہیا وا۔ اوہ لالچ۔ دل دا ڈاکٹر آ تے پچھلی واری دے وچ VCR والیاں کیسٹاں وی لائیاں۔ اتے لکھیا لاوارث۔ اپنے کلینک چ لکھ کے لایا ہویا، "دل والے ڈاکٹر دلہنیا لے جائیں گے۔" استاد جی، دل دا ڈاکٹر سی تے مریض دے ایتھوں کٹ لا کے، مودھا کر کے اتوں مکے پا کے دل تھلے ڈگ پیا۔ اک دل دے پیشنٹ دا انج کر کے ایہنے آپریشن کیتا وا تے گھر آ گیا۔ اوہ چھوٹے ڈاکٹر نے فون کیتا، کہندا، "ڈاکٹر صاحب، ایہدا دل کتھے؟" کہندا، "او یار، اوہ تاں میں کھیسے چ ای پا لیایا۔" اک مریض نوں دل والی بیٹری پاؤنی سی، دل والی بیٹری پا کے چونڈیاں اوہ ساکاں والی لائیاں وڈیاں۔ اوئے، اوہ نہیں لائی دی آپاں۔ دل دا ڈاکٹر سی تے کلینک دے باہر سٹنٹ ساشیاں طرح ٹنگے۔ اک دل دے مریض نوں انج کر کے جھٹکا لوایا، کتے وڈا جھٹکا لوایا، اوہنے اٹھ کے جپھی پا لئی۔ دل دا ڈاکٹر سی تے دل دا ڈاکٹر تے اوہ جھٹکے نہیں لواؤندے، اٹاں نوں سمد گرم لا لا کے کراؤندے آ۔ کہندا دل دا ڈاکٹر سی تے جیہڑے جھٹکے نہیں لواؤندے، اوہ ہے نہیں سی مشین تے دو اٹاں نوں گرم سمد لا کے دتے نے۔ اچھا، اٹاں تے ٹھیک آ، من لئی بئی کامیڈی توں کیتی، سمد کیوں لائی گرم؟ اوہ جیل ہے دی۔ دل دا ڈاکٹر سی استاد جی، تے ایویں اوتھے تھری پیس نال کھڑی پا کے پھری آ۔ دل دا ڈاکٹر سیگا۔ ایہہ پر شو دے حساب نال یا تنخواہ وا ایہدی؟ نہیں، نہیں، ایہہ پر جگت آ۔ نہیں، نہیں، ہن تک تے 30 روپے ہوئے۔ استاد جی، دل دا وال بدلیا تے اوہنوں مڑ کے آیا چیک کرن ڈیا۔ اوہ ٹیوب دا بدلیا ای۔ آہو۔ دل دا کالو نے اک آپریشن کرن ڈیا تے ایہدی نرس باہر آ کے کہندی، "اوہ مار دتا جے۔" کالو دل دا ڈاکٹر سی تے کیسٹ وی بھرائی آ، نویں نویں ڈیزائناں دے دل آ گئے۔ لو جی، نالے آپریشن کراؤ، نالے آپریشن دی نظم سنو۔ کالو دل دا ڈاکٹر سی تے بدتمیز سی، تے اوہ جیہڑا نمبر نئیں کہندا وی نیکسٹ یہ وہ، تے اوہناں نوں کہندا، ابے۔ دل دا ڈاکٹر سی تے ساریاں اوہدیاں ناڑاں توڑ تیاں کھچ کے۔ آپریشن کردیاں ایسی چھک آئی، دل روشندان چ پیا۔ دل دے مریض نوں استاد جی سیٹی دیندے نا وجاؤن واسطے، وی سیٹی وجا۔ اک دل دے مریض نوں وڈا واجا پھڑایا، اوہدیاں اکھاں باہر آ گئیاں، پا پا، انج وجاؤن ڈیا۔ استاد جی، دل دا آپریشن کر کے ٹانکے لا کے نا تے پینٹراں طرح اتے لکھن ڈیا، نومی آرٹ۔ آہو۔ دل دا ڈاکٹر سی، اک دل ٹھیک کر کے تے اوہدے تے وڈی مارکر نال اوکے لکھ دتا۔ اوہ جیویں لکھے، ٹھیک کر کے LCDاں تے کر۔ LCDاں تے لکھیا اوکے۔ چھوٹا سٹیکر لایا اوہدے تے۔ آہو۔ دل دا ڈاکٹر سی تے آپریشن پروشن کر کے تے اوزار چکن لگیا فیر چاقو مار۔ اک مریض دا دل بدلیا، اوہ مریض اگلے دن آ کے کہندا، ڈاکٹر صاحب، تسیں گندیاں گلاں والا پا تا۔ دل دا ڈاکٹر سی، میری اوتھے سوئی پھسی، اوہنے اج دل پھڑیا۔ دل دا ڈاکٹر سی تے نال فون تے لگا، اینج کر کے نا گل کر رہیا۔ تے نال کہی جا رہیا، نئیں، ایہہ کدوں دی گل آ؟ نا، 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 آپاں ایہہ میں تے کیتا ای نئیں۔ اک مریض مر گیا، اوہدا دل کڈھ کے ٹیبل تے رکھیا، ویہلا ٹائم انج گھماؤندا ہوندا۔ اچھا، یعنی اوہ مر گیا نا، تے اوہ دل تے رکھ، اچھا، ایہہ ہوندے ای ہوئے نکے نکے بچے بڑے ہوندے۔ ہاں جی، ہاں جی۔ استاد جی، جداں ٹی وی ڈیکاں والے نئیں، اوہناں طرح آپریشن کرن ڈئے، دل دے سارے وال پھڑ پھڑ کے کہندے۔ یار، دل دا ڈاکٹر سیگا تے سامنے شیشہ وی لایا ہویا سیگا۔ اودھروں دیکھن ڈئے۔ نئیں، نئیں، ایہہ گل بندی، دل دا ڈاکٹر تینوں اونوں مونہہ کر کے بٹھا کے سامنے شیشہ لایا تے اوہدی ایتھوں دی نا دوویں باہواں پٹ کے ٹھیک کر رہیا۔ ٹی وی آ۔ استاد جی، دل دا ڈاکٹر سی تے اوہ جیہڑی اکٹھی نئیں پینٹ شرٹ ہوندی، اوہ پا کے پھرن ڈیا۔ پہلے ٹی ویاں دا کم کردا سی، ٹی ویاں دا مکینک سی، دل دا ڈاکٹر بن گیا تے دل کڈھ کے اتے مکڑ دی تیار کرن ڈیا۔ اوہنوں کہندا، دیکھ، صحیح نظر آ رہیا۔ دل دا آپریشن کر کے ٹانکے نئیں لا رہے، اوتھے بہہ کے میجک رلاؤندے آ۔ اک بندے نے ایہدے کولوں علاج کرا لیا تے اوہ باہر لوکاں نوں دسدا پھرن ڈیا، میرے دل the doctor ای آ۔ ایہہ گجر دل the doctor بن گیا، دل پھڑ کے پہلے پانی مار۔ دل چوڑا۔ تھلے بالٹی رکھی پانی تے دل پھڑ کے پہلے پانی۔ یار، کیسا یار۔ بڑا سوہنا دل۔ دل the doctor بن گیا تے استاد جی بیل نئیں لوائی نرس سدن لئی، بوتل چ روڑے پائے۔ استاد جی، دل the doctor بن گیا تے اوہ آپریشن والا سامان سارا جھولے چ پا کے گیا۔ تیرے کول کیوں نئیں ڈاکٹر صحیح بنیا جا رہیا؟ اج ذرا تھوڑا تندرست نئیں ہیگا۔ کوئی نئیں۔ دل دا ڈاکٹر۔ طبیعت صحیح تیری؟ ہاں جی۔ ہیں؟ اصل چ ایہدا جوٹی وال نئیں نا آ رہیا۔ ہاں جی۔ اوہ ایہنوں چھیڑدا سی۔ صحیح گل۔ تسیں ایہنوں پنج ست جگتاں مارو، ایہدا کلیہ میں سمجھ گیا۔ تسیں ڈائریکٹ ایہنوں جگتاں مارو، ایہہ فیر نا زور لاؤندا آمد لیاؤن تے۔ صحیح گل آ۔ ہاں، ٹرائی کر کے دیکھ لینا کسے دن۔ دل the doctor بن گیا استاد جی، چھتر تے چھتر مار کے نرس بلاندے، ہیلو۔ استاد جی، دل the doctor بن گیا تے اوہ جیہڑا کوٹ جیہا پا کے نا چٹا تے سٹیتھوسکوپ پا کے تے لنگر والی لائن چ کھلوتا۔ رنگ والا۔ اچھا، اچھا، ایہدا وی اوہ حساب ای باس والا کہ دل دے ڈاکٹر دا اوہنوں بوہتا پتا نئیں۔ ہن تسیں کوئی ایدھر محلے دے کسے آؤ تے ویکھیں کداں بولدا۔ ایہدا وی اوہ رولا وی۔ نئیں، پتا ہے وا، اصل چ اوہ تھوڑا جیہا کنفیوز ہویا پیا۔ نئیں، کیوں؟ کیہڑی گلوں؟ میں نئیں آیا اج تک۔ دل والا۔ اچھا۔ اک بچہ بھجا بھجا آیا، کہندا، یار، اوہ اوتھے جا کے ویکھ، دل دے ڈاکٹر نوں چپیڑاں مارن ڈئے۔ دل دا ڈاکٹر سی تے نال آفس چ باندر رکھیا۔ دل دا ڈاکٹر سی، اک بندے دا علاج لوج کر کے اوہنوں بھیج تا تے بعد چ فون کرن لگا، کہندا، بھا جی واپس آؤ، تسیں دل ایتھے بھل گئے۔ اوہ کہندا، بھا جی، میں وی کہواں، میرا دل کرن ای کچھ نئیں ڈیا۔ نائی سیگا تے دل the doctor بن گیا۔ استاد جی، نائی سیگا تے دل the doctor بن گیا۔ اوہ دل دا آپریشن کر کے تے اوہنوں پچھن ڈیا، بھائی سکرب وی کرنا؟ نائی سی، دل دا ڈاکٹر بن گیا۔ اک بندے دا کامیاب آپریشن کر کے اوہنوں پچھوں شیشہ دکھاؤن ڈیا نکا۔ استاد جی، نائی سی تے دل the doctor بن گیا تے پہلوں مریض دے نا آپریشن توں پہلوں اوہدے سینے تے شاور مار۔ نائی سیگا تے دل the doctor بن گیا۔ ایہہ مریض نوں لمے پا کے تے نرس نوں کہندا، ایہدا دل پہلے نرم کر پانی۔ نائی سی تے دل the doctor بن گیا تے دل دے وال تے دھاگا لا رہیا۔ ایسی گل۔ نائی سی، دل the doctor بن گیا، کامیاب آپریشن کر کے دل تے سوہنی پھٹکڑی مارن ڈیا نکا۔ نائی سی، دل the doctor بن گیا۔ اک بندہ کھلار کے اوہنوں کہندا، ایہدا دل پھڑ کے رکھ۔ اوہنوں دل پھڑ کے رکھ کے اوہنوں انج انج کر رہیا۔ استاد جی، نائی سیگا تے دل the doctor بن گیا۔ اک بچے دا آپریشن ہے تے اوہنوں پھٹی تے بہاؤندے آ۔ نائی سی تے دل the doctor بن گیا تے آپریشن کر کے اوہدے بھروٹے وی گھٹن ڈیا۔ آہو۔ نائی سی تے یار ڈاکٹر بن گیا استاد جی دل دا۔ تے بندے آ کے کہندے، "یار میرا آپریشن کر دے، میرے ابو پیسے دین گے۔" نائی سی، ڈاکٹر بن گیا۔ اک مریض آیا، کہندا، "بھا جی، میرا فوجی آپریشن کر دیو۔" نائی سی، دل دا ڈاکٹر بن گیا تے انج کر کے آپریشن تھیٹر چ نا رش ہی رش۔ میں کہیا، آہ کی کہنا، چاند رات لاؤن ڈیا بھا جی۔ فرید انج قینچی نا ایتھے ہی صاف کری جا رہیا۔ لہو ایتھے لائی جا رہیا۔ نائی سی، دل دا ڈاکٹر بن گیا تے سامنے بہا کے اوہنوں کہہ رہیا تے تھوڑی تھوڑی دیر بعد اوہدی تھوڑ وی ایتھے رکھ دے۔ تھوڑے دل والا ڈاکٹر سی۔ تھوڑے دل والا۔ ہاں جی، آپریشن کرے تے نالے۔ تھوڑے دل، تھوڑے۔ نائی سی تے ڈاکٹر بن گیا، آپریشن کردا کردا نال وچوں فلم ویکھن لگ گیا۔ ریموٹ پھڑ کے کھلو جاندے سی۔ یعنی کٹنگ کر رہیا نا، کٹنگ کردے کردے اک دم اوتھے ہی چھڈ کے ریموٹ پھڑ کے لگے ہوئے تے فیر شروع ہو جاندے۔ نائی سی، دل دا ڈاکٹر بن گیا، اک بندے دا آپریشن کرنا تے پچھے بندے اخبار پڑھدے کہی جاندے، "کنی کو دیر آ، کنی کو دیر آ؟" نائی سی، دل دا ڈاکٹر بن گیا تے باہر خون والے تولیے لٹکائے۔ نائی سی تے دل دا ڈاکٹر بن گیا تے باہر کلینک تے لکھایا، "راجہ سیالکوٹی ہارٹ کلینک۔" نائی سیگا تے دل دا ڈاکٹر بن گیا۔ اک بچہ چھوٹا جیہا آپریشن کراؤن آیا تے اوہنوں کہندا، "پیسے لے آیا واں، چل پہلے پیسے لے کے۔" نائی سی، دل دا ڈاکٹر بن گیا تے مریض ایہنوں ہسپتال چ آوازاں دین ڈیا، "او راجا، او راجا۔" استاد جی۔ نائی سیگا تے دل دا ڈاکٹر بن گیا، کہندا، "اج نہیں آپریشن ہونا، اج میں دولہا پھڑیا وا۔" اج میں اک دولہے دا آپریشن کرنا۔ اک بندے دا نائی سی تے دل دا آپریشن کر کے تے اوہدے بعد چ نک دے وال وی۔ یار، کالو نے دل دے ڈاکٹر کول آپریشن کرایا تے جان لگے کہندا، "اک بلیڈ دئیں ذرا۔" کالو دل دا ڈاکٹر بن گیا تے فرید نیرنے نال پاڑے پاؤندے۔ اوہ جیہڑا نہوں کٹی دا۔ آہو۔ ڈیکاں دا کم کردے، دل دا ڈاکٹر بن گیا۔ ڈیکاں دا مطلب ریپیئرنگ دا؟ ریپیئرنگ دا کم کردا۔ ڈیک، VCR، TV۔ ہاں جی، ہاں جی، اوہدا۔ ڈیک، VCR تے TV دا کم، ریپیئرنگ دا کم کردا سی۔ اوہ کردا سی تے آپریشن کرن ڈیا تے نرس نوں کہن ڈیا، "ایتھوں سولڈر پھڑائیں۔" VCR دا مکینک سی تے دل دا ڈاکٹر بن گیا۔ اک بندہ آ کے کہندا، "ڈاکٹر صاحب، میرا ہیڈ بہہ گیا، میرا ہیڈ بہہ گیا۔" سر جی، اک چودھری نوں پنچایت تے نال لجا کے تے اوتھے لجا کے اوہنوں کہندے، "چودھری صاحب، تسیں 1 منٹ چپ کرو، میں گل۔" آہو یار، ایہہ کیہڑی گل اے؟ اک چودھری نوں ایہہ وی پنچایت تے لے گیا تے اوتھے جا کے اوہنوں کہندا، "تسیں ہن باہر بہو، میں اندروں پنچایت توں۔" نہیں، نہیں، آہ کیہڑی گل آ وی لے کے گیا چودھری نوں کہ چودھری صاحب آؤ، میرا مسئلہ حل کرو۔ اوتھے چودھری بولن لگا، کہندا، "چودھری صاحب، تسیں ٹھہرو 1 منٹ، میں گل کراں۔" استاد جی، نرس نوں آواز مار کے کہندے، "آ مریض دا ٹاپا کھول۔" اتلا۔ مکینک سیگا، دل دا ڈاکٹر بن گیا، سارا آپریشن کروایا، اوہ کہندے چلیا نہیں، تے اوہدے دل تے ہتھ مار کے کہہ رہیا، "ہاں چلیا۔" دل دا ڈاکٹر سی، اک بندے دا آپریشن کر کے تے باہر ٹوٹی لا تی، کہندا ہن ایہہ گھٹ ودھ وی ہوئی۔ بلڈ پریشر کہندا ایتھوں تسیں کر لینا۔ ڈیک والا کم کردا سی، دل دا ڈاکٹر بن گیا۔ اک بندے دا سوہنا دل دُل پایا، بندہ جدوں گھر آ کے بولدا سی، ایداں بولدا سی، "ہاں سنا، کی حال چال، ٹھیک آ؟ کرنا کراؤنا۔" اوہ تیز ہوئے دس۔ پینچراں دا کم کردا سی تے دل دا ڈاکٹر بن گیا۔ سوہنا ٹب چ دل انج ڈبو۔ پینچراں دا کم کردا سی، ڈاکٹر بن گیا دل دا۔ اوہناں نوں کہندا، "تہاڈے دل چ کل پھر گیا۔" پینچراں والا سی تے پینچراں دا کم کردا، دل دا آپریشن کرن، دل کڈھ کے تے ٹیبل دے اُتے انج ٹائر طرح ریڑھدا لیا۔ کہندا، "پھلیا دل۔" استاد جی، سائیکلاں دا کم کردا سی، دل دا ڈاکٹر بن گیا تے کھول کے تے پچھن ڈیا، "نواں پاؤنا کہ ایہنوں صحیح کرنا؟" پینچراں دا کم کردا سی تے دل دا ڈاکٹر بن گیا۔ اک بندے دل دا آپریشن کر کے تھلے ٹیوب دا ٹوٹا رکھیا ہویا سیگا۔ رکھی دا بھلا۔ اک بندے نوں کہندا، "نواں دل پینا، پینتھر والیاں دا پا داں؟" اک بندے نوں کہندا، "دل چ ہوا بھر دیاں؟" اوہ تے 30 کر تی سی۔ اوہ دل پاڑ کے۔ فرید 5 منٹ بعد صافہ جھاڑدا سی۔ میں، "کی ہویا؟" کہندا، "صافے نے بٹھاں کر تیاں۔" ایہہ صافہ کداں دا؟ مینوں پکا پتا سی کہ ایہنے بٹھاں والی گل کرنی اے۔ فرید نے آہ صافے واسطے نا کھڈا وی بنوایا، ایسا بلی ورگا۔ ایہدے لاگے ہور تے توں ایس شرٹ لئی جگ وی لیاندا ہونا۔ فرید دے یار، بالکل 200 ڈیڑھ کی شرٹ۔ استاد جی، فرید دے بالکل لاگے ہو کے سنو، صافہ چوں چوں کرن ڈیا۔ ایہنوں ایہدے ابو نے کہیا، "میری عزت کریا کر۔" اوہنے ایدھروں دیکھیا تے ایہہ سامان پیک کرن ڈیا سی۔ گھر دا۔ گھر دا۔ اپنا سامان پیک کر رہیا۔ یار ماشاءاللہ، مچھاں ایداں رکھیاں تے فیملی لیول تے ڈانسر ہوندے ایداں دے۔ فرید نوں کالو ورگے بندے ابو نوں سامنے کھلار کے کہہ رہے ہوندے، "ہمیں خوشی ہوئی تمہاری بہادری دیکھ کر۔" اس توں بعد گانا شروع، "مارا رے۔" دل دا ڈاکٹر سی عطائی، مطلب جات جوت کوئی نہیں۔ تے اک دل دا آپریشن کر رہیا تے سمجھ نہیں آ رہی تے کر رہیا، جیویں نہیں پتا کی کر۔ گنی بائی طرح چنڈاں مار۔ کالو اک مہندی تے اپنے ابو نوں کہندے آ، کڑی والے بولدے تسیں ڈانس کرنا، منڈے والے تے میں کرنا۔ پوڑیاں چڑھدا چڑھدا، ہسدا ہسدا اپنے بھرا نوں کالو کہندے آ، او یار، اوہ چھوٹے نوں ڈک، اوہ صبح دا بڑھے نوں کٹن دے، اوہنوں ساہ دوا۔ تے اوہ تے گئی، اوہنوں ساہ دوا کہندا۔ ایہدے سوہرے نوں بھئی فالج ہو گیا۔ ہاں۔ تے ویل چیئر تے بیٹھا، پچھے سدھو موسے دی تصویر لائی ہوئی۔ تے اوہ جا رہیا، 10 پت تیرا ایٹیٹیوڈ۔ 10 پت تیرا، تیری سجی سائیڈ۔ یار، سپرمین تے تھوڑیاں جہیاں جگتاں کرو یار۔ اک دل دے ڈاکٹر۔ پتا کی کریا کرو، ہر اتوار بزار دے اینڈ تے 10 منٹ سپرمین تے، کیونکہ سپرمین جیہڑا نا اوہ سلوگن آ۔ سپرمین سی، فل ہنیری چلن دی تے کھمبا پھڑ کے کھلوتا اوتھے اینڈ تے۔ یار۔ سپرمین سی تے کسے نے تویت پا کے مینٹل کیتا۔ کدی اینج جاندے اوتھے، کدی اینج۔ سپرمین سی تے اینج اکٹھا ہویا، کتے بھٹھے دے اتوں لنگھ گیا۔ ربڑ بن گئی۔ سپرمین سی تے ماڑا ماڑا خان صاحب وی سی تے سردیاں چ ایداں اڈن ڈیا۔ سپرمین سیگا مدثر وی تے جمعے والے دن لٹھے دا سوٹ پا کے پھرن ڈیا۔ اڈن ڈیا۔ نہیں نہیں، ویسے ہی پھرن ڈیا۔ پیدل۔ وردی لاہی۔ وردی لاہی۔ اڈدا اڈدا فل ٹھنڈ چ چلا گیا تے تھلے انج برف دا گولا بن کے ڈگیا۔ ٹٹ گیا۔ سپرمین ٹٹ گیا۔ سپرمین سی، فل نزلہ آیا، یکدم اڈیا تے نک چوں ایڈا بلبلہ بن کے باہر آ گیا۔ تیرے تے۔ سپرمین سی تے اینی تیز اڈیا تے کھنڈا ہو گیا اتھوں۔ کمال۔ سپرمین سی تے تھوڑا جیہا اڈ کے تے بعد چ اتر کے اکھاں چ پانی مار گیا۔ سپرمین سی تے اگے اک نا انج کر کے سدھا سریا جیہا لایا۔ میں کیہا ایہہ کی؟ کہندا، استاد جی، ڈور پھر جاندی۔ نال ہتھ چ انج کر کے پھڑ کے اڈن ڈیا۔ تن چار انگریز چھتر مارن ڈئے، کہندا، توں اڈدا اڈدا ساڈے کیمرے اگے کی کرن آؤنا؟ مست مست سپرمین سی، انج کر کے اڈیا تے ایتھے ایڈریس وی لکھیا ہویا۔ سپرمین سی تے نال اک بزرگ وی اڈن ڈیا۔ میں کیہا، ایہہ کون؟ کہندے، پھپھڑ مین۔ سپرمین سی تے سردیاں چ اوہ اینج بکل ماری ہوئی دوہاں چادراں۔ ایہنوں امریکہ دے جیہڑے گوگل والے نیں، اوہ لبھدے پھردے، پرچہ کرایا اوہناں نے۔ اوہ کسے نے پچھیا، کی ہویا؟ کہندا، بھاجی، جدوں کوئی اوہ جیہڑا گوگل میپ نہیں ہوندا، اوہنوں جدوں کھولدے نا، تاں توں انج لنگھدا اگوں۔ ایہہ کیسی گل اے؟ یعنی لوکی سانوں کہندے، بھائی، سانوں ایڈریس نہیں صحیح سمجھ آؤندی۔ اسیں کار چ نیویگیشن لایا وا، اتوں انج کر کے کدی اینج لنگھ جاندا، کدی اینج لنگھ جاندا۔ سپرمین سیگا، شہارے تے کھلوتا، شیشیاں تے شاور مار کے اپنے پلے صاف کردا سی۔ سپرمین سی۔ سپرمین سی تے گھر دے گلاں کرن ڈئے، اوئے، سپرمین نوں کھڈے چ واڑتا کہ نہیں؟ ایہدا نہیں، سپرمین سی تے محلے دیاں دو مائیاں کہندے، نئیں، اوہ سپرمین آ۔ ایہدا بڑھا جھمرے پھرن ڈیا۔ میں کیہا، چاچو خیر، ایتھے پھرن ڈئے؟ کہندا، او پت، تیرے بھرا سپرمین دا رشتہ ویکھ۔ سپرمین سی تے پرنے پچھے دکھایا، آنکھوں کا کیمپ صبح 2 بجے لگے۔ پبلسٹی والا سپرمین۔ اچھا، یعنی مارکیٹنگ۔ سپرمین سی تے ایتھے ٹشو دے کے کلر لوا کے اڈن ڈیا۔ کلر۔ کلر ٹشو وی رکھیا ایتھے۔ سپرمین سی تے کپڑے والے نال بحثن ڈیا، یار، ساری وردی تے بور آ گیا یار۔ سپرمین وی سی، کبا وی سی۔ تھوڑا جیہا اڈدا سی فیر تھلے۔ نہیں۔ سپرمین تھوڑا جیہا اڈیا تے نال دی چھت تے جا پیا۔ نہیں، سپرمین سی تے کبا وی سی۔ دوروں انج لگے ہوا چ جاندا، نال تسمہ بنھ کے۔ اج پتہ ہے نہیں کہ دوروں انج لگے تے بوٹ دا تسمہ بنھن ڈیا نال۔ سپرمین سی تے کبا وی سی، انج جا رہیا تے نال انج انج ہو رہیا۔ ہاں، سُنڈی طرح۔ سُنڈی ٹائپ۔ بھاجی، سپرمین سی تے کبا سی، اتے کاں بہہ گئے۔ سپرمین سی تے کبا سی، سدھا نہیں جان ڈیا، انج جان ڈیا۔ انج منہ کر کے انج جان ڈیا۔ سپرمین سی تے اڈن ڈیا تے لوکی کہندے، ہاں نئیں، ویکھو صوفہ اڈن ڈیا۔ کبا وی سی۔ سپرمین سی تے کبا وی سی، فل زور لا کے اڈدا سی، اوہ دائرہ جیہا بن جاندا۔ اوہ فیر مڑ کے آیا ایداں۔ سپرمین سی تے قبا وی سی، اپر اڈیا بارش پئی تے اوہ چ پانی جمع ہو گیا تے انج انج ہون ڈیا۔ استاد جی، سپرمین سی تے قبا سی، بھائیاں نوں کہن ڈیا، مینوں تانہہ نوں چھڈیو ذرا۔ مینوں کنی دیو۔ سپرمین سی تے قبا وی سی۔ ایہہ بلکہ ایہہ سارے بھرا ای سپرمین سی۔ سارے بھرا ای سپرمین سی۔ سارے اڈے سی۔ ایہہ قبا سی۔ ایہدا بڑھا شام نوں ایہنوں لتاں توں پھڑ کے چھیڑ کرا دیندا۔ اچھا، تے بڑی اوکھی بنائی۔ چلو، سپرمین والی گل ہو رہی، اوہ وی کر دے چار بھراواں والی۔ سارے بھرا سپرمین سی بھائی۔ اک بندہ ایہناں دے بڑھے دے کول آیا، اوہ آ کے 300 روپیہ دے کے کہندا، اک سپرمین میرے ناں دا چھڈ۔ ایہنوں گل نیشنل بنا۔ ایہدا بڑھا، سارے کہندا بھرا، چار پنج بھرا سپرمین سی، اک بندہ ایہدے بڑھے نوں کہندا، آ 300 روپیہ پھڑ، میرے ناں دا اک سپرمین چھڈ۔ سپرمین آزاد کرتا۔ اک کہندا اک سپرمین آزاد کر دے میرے ناں دا۔ ہتھ لوا کے سپرمین آزاد ہو رہیا۔ سارے سپرمین انج اڈدے نا، انج۔ ہاں جی۔ قبا سپرمین سی تے انج چھال ماردا۔ قبا سپرمین سیگا تے لوکی کہندے، اوہ سی ٹائپ سپرمین جا رہیا۔ قبا سپرمین سی تے اڈریا نہیں جاندا تے گھر سپرنگ ایڈا اچا لایا، اوس تے چھال مار لے، ٹوں۔ سپرمین سی تے قبا سی، دوسرے سپرمین نوں کہن ڈیا، مینوں اوہ اوتھے تک چھڈ دئیں یار۔ سپرمین سی تے قبا سی۔ لفٹ لے رہیا۔ تے تھک گیا تے دوجا سپرمین لت لگا کے۔ لت لا کے لجا رہیا۔ سپرمین سی تے اک بانہہ نہیں سی۔ لو۔ تے سدھا جان واسطے نا اک منٹ انج اٹھدا سی، دوجے منٹ پٹھا ہو کے انج اٹھدا پیا، انج اٹھدا پیا۔ جدوں اکو سائیڈ تے رہندا سی، اودوں اینج مڑ جاندا۔ آ تسیں اک گل دسنی اے، سنن والیو، دیکھن والیو، اک گل، ایہدا جواب لازمی دینا وچ، ٹھیک اے، تھلے۔ کہ ایہہ جیہڑی پاز نہیں آ رہیا، ٹھک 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 ٹھک، ایداں صحیح لگدا تہانوں یا اک جگت کر کے اسیں تھوڑا سٹے کر کے ہسیے، فیر دوجی کریے، ایداں صحیح اے؟ ذرا دسنا ذرا، کیونکہ ایہہ ساڈا اک پوائنٹ اے، ساڈا فارمیٹ بن گیا اک۔ جی، جی۔ ٹھا ٹھا والا۔ ایہنوں مطلب کمپیریزن وی تے نہیں نا ہوندا کسے دے نال کہ 60 منٹ، 50 منٹ پاز ای نہیں ہیگا۔ ایہہ وی تے اک نویں گل اے نا کہ یار کتھے سپیڈ، اس توں تیز کی جگت ہوگی؟ پاز ای نہیں آ رہیا۔ ایہہ دیکھو نا، بھاویں جو وی آ، لیکن ہے وی تے اوتھے کھڑا نا کہ بھئی ایہدے وچوں 40 جگتاں اچھیاں، مطلب ایہدے چ اگر 300 جگت ہوئی اے، 30، 35، 40 جگتاں اچھیاں کر کے بھاویں جتھے مرضی کردے پھرو۔ استاد جی، پھڑن لئی مجبوری وی تے ہے نا، ٹائم دوسرے دی وی اڑی ہوندی۔ نہیں، نہیں، ایہہ مینوں وی وچ وچ لگدا اے کہ یار ایہہ بہت زیادہ ہوئی جاندا۔ لیکن مینوں لگ رہیا کہ ویکھن والے نا ساڈے نال انوالو ہو جاندے نیں۔ ہاں جی۔ یعنی اوہ ٹائم ٹریولنگ والا نظام نہیں ہوندا، اوہ اوتھے بیٹھے ساڈے نال سنک ہو جاندے نیں۔ بالکل اس طرح۔ تے اوہ وچ ای بیٹھے ہوندے نیں، انج لگدا کہ اسیں نال ای بیٹھے آں تے اوہ سنی جا رہے آں۔ جیہڑا یعنی جداں اسیں، ہاں جی۔ اوہ سیم اوہناں دا حساب ہو جاندا میرے حساب نال۔ سپرمین سی تے قبا وی سیگا تے اوتھے گھمی جان ڈیا، تاں آپاں کہندے ست ربٹی سپرمین۔ ست ربٹی۔ نہیں، انج گھمی جا رہیا۔ اوہ کہندے کی کرے، کہندا 2800 چکر پورے کر۔ ہاں جی، قبا سی تے سپرمین سی۔ ایہدے بھرا دا ویاہ تے بیلاں انج کراؤن۔ قبا سپرمین سی۔ سپرمین سی تے قبا وی سی۔ سارے کہندے، یار سپرمین لنگھ گیا۔ اوہ کہندا، اوہ تے کدوں دا نیواں نیواں ہو کے لنگھ گیا۔ قبا سپرمین سی تے لوکی کہندے، اوئے اوہ ویکھو جھولیاں چک چک کے اڈن ڈیا ای۔ سپرمین سی تے قبا سیگا، اوہدا ویاہ آ گیا، تے اوہنوں کہندے، لمے پے، تیرے تے ویلاں کراؤنیاں۔ ایہہ سپرمین سی، دو بھرا سی، دوویں قبے سیگے تے ایہدے پیو نے نمبو نچوڑن والی بنا لئی انج کر کے۔ اچھا، قبا۔ استاد دی گل اپنی لڑ گئی کوئی آپ ای استاد۔ سچویشن فرید خان، قبا سی تے ویاہ ہو رہیا اے۔ مر گئیاں سالیاں، کہ ایہدا دھیان ایدھر اودھر ہووے تے جتی لگائی۔ 2.5 گھنٹے ذلیل ہو گئیاں۔ اوہ کہندی جتی لکو، کہندی جتی دے ادھا فٹ اتے تے اوہدا منہ۔ قبا سیگا تے اوہدی ددھ پلائی دی رسم وی 3 گھنٹے چ ہوئی، اگے ای نہ کھچیا نہ جاوے اوہدے کول۔ اوہنوں لمے پے کے پچھے کیتا ددھ، فیر پیسے دتے۔ اوہ کہندے، ددھ پلائی دے پیسے دیو۔ کہندا، ددھ اندر جائے گا تے پیسے دیواں گے۔ قبا سیگا استاد جی ایہہ، قبا وی سپیڈ بریکر والی گلی چ نہیں سی جاندا۔ کیوں؟ کیوں؟ متاں وج جاندا سی۔ قبا سیگا استاد جی، قبہ سیگا تے بغیر گھنڈ چکے ای اوہدا مونہہ ویکھی جا رہیا۔ قبہ سی استاد جی تے ہر گواچی چیز لبھن ایہنوں بھیجن دے۔ یار ایہہ وی قبہ، ایہدا بھرا استاد جی، تے ہر ٹول پلازے تے ڈنڈے تھلوں لنگھ جاندا۔ قبہ سیگا تے ویاہ تے رسم نئیں کردے رستہ لکائی دی؟ سالیاں رستہ روک کے کھڑیاں وا تے کہندے، "اوہ تاں کتوں دا لنگھ گیا۔" اچھا، ایہدا بھرا قبہ سی، ویاہ ہویا تے سارے اوہنوں مبارک ایداں دین ڈئے، مبارک۔ ایہدا بھرا قبہ سی، اک برات نال گیا تے کڑیاں تھلوں پھل سٹن ڈیاں اوہدے۔ قبہ سی ایہدا۔ تھلیوں مونہہ تے مار رہی اے۔ استاد جی، اپنے قبے بھرا نال جپھی پاؤندے تے اینج لگن ڈیا تھلے وڑ کے گڈی ٹھیک کرن ڈیا۔ ایہدا بھرا قبہ سی استاد جی، کتے نصیر پھٹ گئی تے اک بندہ کہندا، "اوہ ایہہ تاں تیل بدلن۔" قبہ سی، ایہدی مہندی تے خسرے دے مونہہ دے تھلوں ایداں نوٹ کڈھن ڈیا کر۔ قبہ سی تے ویاہ تے انج کر کے کھڑا، اگے کڑیاں نچن ڈیاں تے نال دے نوں پچھدا، "صحیح ڈانس کر رہی اے؟" یار، قبہ سیگا تے ایہدا ابا ایہدے نال اینا پیار کردا سیگا، کہندا، "ایہہ کیہڑے میرے اگے سر چکدا۔" قبہ سی، اپنی مہندی تے انج کر کے سٹیج تے چڑھن لگا تے ابا کہندا، "او دری نہ اکٹھی کریں اوئے۔" قبہ سیگا۔ ساری دری اکٹھی کر دتی۔ قبہ سی، اک بادشاہ دے اگے پیش ہویا تے صرف انج ای کرنا پیا، انج پہلاں ای۔ ہویا، یعنی صرف انج کیتا۔ ایہدا بھرا قبہ سیگا، اوہنے نچھ ماری، اوہدا سر پٹاں چ پھس گیا۔ ایہدا بھرا قبہ سی۔ ایہدا بھرا قبہ سیگا تے اوہدا ویاہ سیگا تے مہماناں نوں کہن ڈیا، "تھلے بیٹھو، میں تہانوں پچھنا، کوئی چیز تے نئیں چاہیدی؟" ایہدا بھرا قبہ سی تے سدھا پھر رہیا، سدھا۔ بندے کہندے، "کی ہویا؟" کہندا، "بھائی، چک پئی۔" اوہ بچ گیا اوئے۔ قبہ سپرمین سی تے مائیاں گلاں کرن ڈیاں، "نی اوہ کانو والا سپرمین دیکھیا۔" ایہہ کیسی گل اے؟ بالکل سدھا پھر رہیا، کہندا، "بھائی، چک پئی رات دی۔" ایہدا قبہ بھرا گلی پھرنا، اک بندہ کہندا، "سم لبھن ڈیا اوئے۔" ایہدا اک بھرا قبہ سی، ٹائی لا کے وچ پھرن ڈیا۔ لمکڑی اک بندے نے انج کھچی، بلٹ ماری۔ ایہدا بھرا قبہ سی، جو ٹردا سی نا تے سینے دے وال اینے اینے قمیض توں باہر ہوندے سی۔ یار، ایہدا اک بھرا قبہ سیگا، اوہدے کر کے سارے سوئچ زمین چ لائے ہوئے سی۔ ویہڑے چ، فرش۔ اچھا، قبہ سی تے پروہنا بیٹھا اے گھر۔ سیم اوسے کنڈیشن تر کے کہندا، "لو جی، میں چلدا۔" یار، بندہ اٹھدا نئیں۔ یار، ایہدا اک بھرا قبہ سیگا، اوہنے ڈاکٹر کول مار کھا لئی یار، اوہدے پنج تھرمامیٹر توڑ تے۔ جیہڑا مونہہ چ رکھے تھلے سٹ۔ جیہڑا مونہہ چ رکھے تھلے سٹ۔ ایہدا بھرا اک قبہ، کوئی سیلفی لے آندی، لک تے گلدستہ رکھ کے کہندا، "چل کھچ تصویر۔" ایہدا بھرا قبہ سی، بزرگ ہو کے ہور قبہ ہو گیا تے مونہہ گھسڑ کے ٹردا سی اینج۔ اینا ہو گیا؟ آپے ہور قبہ۔ اجے ایہدا بھرا قبہ سی، اک بندہ کہندا، "بھائی، چھکا مارن لگا۔" قبہ سی ایہدا بھرا، سکولے ماسٹر نے کہیا، "کن پھڑ لے" تے کھلوتے نے انج کر لیا۔ اوہ کن ہو گیا۔ اچھا، قبہ نا انج کر کے تے اک دم انج اگے نوں ہویا تے فیر پچھے نوں ہویا۔ میں، "کی ہویا؟" کہندا، "بھاجی، انگڑائی لئی۔" اگے نوں۔ ایہدا بھرا اک قبہ وا تے اوہدے تھلے مخیل لگ گیا۔ ایہدا قبہ بھرا کہندا، "لک تے چڑھ میرے۔" اوہ کہندا، "یار نئیں، پیر بڑے تلکدے اوتھوں۔" اوئے ہوئے ہوئے۔ قبے بھرا دے پچھے مڈگارڈ لوا تا اے۔ لو جی بھائی، بس میرا قسم اے، پل بڑی درد کرن لگ پئی۔ قبہ بھرا تریا جان ڈیا تے مائی ڈر کے سائیڈ تے ہو گئی، پتا نئیں ٹکر مارن لگا۔ یار، اک ایہدا بھرا قبہ وا تے کہندے ایہنوں کیپری سکھاؤنی اے۔ ایہدا بھرا قبہ وا، ایہدے ابے نے کتے غصے چ کہیا، "سدھا ہو جا،" تے کوئی کہندا، "آمین۔" ایہدا اک بھرا قبہ وا تے اک بندے نوں کہندا، "جھکے نوں پھل لگدا۔" کہندا، "جھکے نوں، قبے نوں نئیں۔" نئیں نئیں، قبہ سی تے ابا ایہنوں کہندا، "پت، سدھے نوں ای پھل لگدا وا۔" قبہ بھرا گھر وڑیا تے ایہدا بڑھا کہندا، "اوہدے کولوں سامان پھڑو۔" رب راکھا جی۔